صحابی آکھن لگا یا رسول اللہ اٹھ، ہلکے ہوئے کھلے ہی نہیں تے بڑے کابڑے کھلیں تے انہاں نقصان پہنچاونا ہے، میں نہیں چاہتا کہ تو انہوں او حضور فرمایا کمریا کھولتا صحیح، اٹھ مینوں کچھ نہیں آندے، جانور پہچان گئے پر آپا نہیں پہچان، آپا نو حضور دی حالاں پہچان نہ آئی۔ صحابی فرماندہ میں اٹھ کھولیا نا کنڈا تو اٹھو پرلے پاسے کھڑا، اس جو حضور نو ویکھے تے بھجیا اتھو سر ہیٹھاں ساٹ لیا، ہاں جی عدلے قدمہ تے بائی گیا حضور دے قدمہ تے آئیں لیٹ گیا کہ اپنی گردن محبوب دے قدمہ بچھا سبحان ہے۔ حضور کول بیٹھیں تے اٹھ نو پیار کریں دے بیٹھیں، پیار کریں دے بیٹھیں تے اٹھ نال گلاں کریں دے بیٹھیں، آئے تیرے میرے نبی دی شان تا بیک یار، اٹھا نال گلاں کیتیاں، پتھرا نال گلاں کیتیاں، مری گوہ نال گلاں کیتیاں، ہاں جی درختہ نال گلاں کیتیاں، رب محمد دی قسم ای تیرا تے میرا نبی بڑی شان آلہ ہے، بڑی عظمت آلہ ہے، ہاں جی حضور بیٹھے نہیں اٹھتے کنی تے ہاتھ پھریں دے بیٹھے تے گلاں کریں دے بیٹھے، پوچھا کو اٹھی اپنے ووٹ ہی لائندہ ہے تے بل بھی لائندہ ہے، اٹھی بلیندہ ہے تے حضور بھی بلیندہ ہے تے حضور صلی اللہ علیہ وسلم نے اس دے مالک نو فرمایا رسے لایا، رسہ لائے کے نا اٹھ دی گردنے چھپا کے فرمایا ایلا آج تو بعد لا معصیت ابدا، آج تو بعد تیری نافرمانی نہ کرے سی، جیسے اس ویکھے نا پہلے ہی ہو گیا، اس آگیا یا رسول اللہ پرلے ہاتھے جو دعا اٹھ کھلا ہے وہ بھی اتنے ہویا کھلا ہے، وہ بھی نیڑے نہیں لگن دینا، فرمایا اچھا ادھے لائے چل، حضور نو ادھے لائے کے گیا، دروازہ کھولیا، اس ویکھیا حضور نو، اللہ اکبر اٹھ دوڑ دو یا آگیا، وہ بھی حضور دے قدمہ چ بہ گیا، حضور نال دو گلاں کیتیاں، اللہ اکبر لوگوں، کھوتے ہیں تے دانداں تے ظلم نہ کیتا کرو، اے بھی زبان نال بولیں دے، اٹھ پتہ ہی کی گل کیتی یا رسول اللہ اے مینوں پٹھے تھوڑے گھتیندہ ہے تے کام زیادہ لائندہ ہے، پٹھے تھوڑے گھتیندہ ہے تے میں تو کام زیادہ لائندہ ہے، پٹھے نو پورے گھتے کر انو رجایا کر تے دوئے اٹھ دے گردنے چپایا رسہ تے فرمایا لا معصیت ابدا، ایلا آج تو بعد اے بھی نہ تیری نافرمانی نہ کرے سی، اللہ اکبر کبیرہ، میرا محبوب کتنی شان اللہ کتنی عظمت اللہ، خدا دے کامل خیال ورگا کسے دا کامل خیال کوئی نہیں، خدا دے کامل خیال ورگا کسے دا کامل خیال کوئی نہیں، میرے محمد تو ود کے سونا کسے دا حسن و جمال کوئی نہیں، خدا دے کامل خیال ورگا کسے دا کامل خیال کوئی نہیں، میرے محمد تو ود کے سونا کسے دا حسن و جمال کوئی نہیں، میں جا کے پوچھے اماں حلیمہ کوئی سونا مدنی تو ڈھیر ہووے، میں جا کے پوچھے اماں حلیمہ کوئی سونا مدنی تو ڈھیر ہووے، جواب ملیا جلالی کملا کسے بھی جنیا کوئی بال کوئی نہیں، خدا دے کامل خیال ورگا کسے دا کامل خیال کوئی نہیں، نوری بشری دا پام رولا جلالیاں دے اے تیری مرضی، لوگ لڑ دے پتہ نہیں سونا نبی نور ہے یا بشر ہے، میں کہا کملیا وہ بشریاں دا بھی سردار ہے وہ نوریاں دا بھی سردار ہے، اللہ دی قسم ہے وہ سردار ہے، وہ بشریاں دا بھی سردار وہ نوریاں دا بھی سردار وہ قیامت تک کلے وہ تمام انسانہ دا سردار، اسے واسطے شاعر نے لکھے تو نوری بشری دے پان رولے جلالیا گئے اے تیری مرضی، تو نوری بشری دے پان رولے عدیب آدھائے اے تیری مرضی، او سونا انج دی
مثال سونا او سونا ان دی مثال سونا او سونا ان دی مثال سونا سوال لکھا جواب کوئی نہیں خدا دے کامل خیال ورگا کسے دا کامل خیال کوئی نہیں اللہ اکبر کبیرہ میرا محبوب اتنی شانہ والا عظمت اللہ اللہ دی قسم یوں لوگوں محبوب دی شان دا تینوں کی دساں اللہ دا آپ نے قرآن چ قسمہ فرمایا والضحیٰ واللیل اذا سجا جدن سونا راتی قرآن پڑھیا نا میں ایک واقعہ پڑھے اللہ اکبر کبیرہ اللہ اکبر کبیرہ حبیب یمنی رحمہ اللہ اللہ اکبر کبیرہ یمن دا بادشاہ مدینہ مکہ دے اندر کافر یہودیاں جناب آپ صلی اللہ علیہ وسلم دی مخالفت شروع کر دیتی جناب آپ صلی